السلام علیکم مسیرا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاسا مینوں تاں آندا پیا کہ میرا مسیر سامھا کھڑا ہویا احمد، اوہ مینوں ویہندا پیا۔ اچھا، امید کرنے آں مسیر اپنے سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج دا جناب اپنا ولاگ ہے بڑا خاص۔ اج آپاں جانا جناب چشتیاں منڈی۔ پہلے جناب اک دوست ہن، انہاں نوں لینا ہے، بھائی ارشد ہوراں نوں۔ اتھوں انہاں دا جانور گڈی چ سٹاں دے، کتیاں دی لڑائی، میچ تے جناب جاؤں ہے اک دن پہلے۔ اج اسی اتھے پہنچاں گے تے سویرے ہے میچ۔ تے اس کر کے بندے وی اسی پنج ہیں تے جناب کتا وی لے جانا ہے ہڈ تے، اس کر کے سوچیا وی اپنی لاری ہے چھوٹی، اوہ تے تہانوں پتہ سیٹ نوں لما کرنا پیندا ہے، اتے کتا بہائیے تے ہن بندے بننے تن۔ اس کر کے جناب اسی وڈی لاری منگی ہے اپنے پتریر دی، زاہد نواز دی۔ اوہ لاری لے کے جناب جانے آں۔ پہلے جناب نہا دھو لئیے، نہاونا بھائی کوئی نہیں ہیگا، منہ دھو کے تے جناب کپڑے بدلنے گھر لاتے، کٹ شٹ کرایا ہے۔ اوہ جناب اج کل منہ دھو کے تے بھائیا کپڑے بدل کے، بھائی زاہد جناب اوہنوں آکھیا، لاری تیار کر وڈی۔ اوہنوں بابا جی نے جس کتا وی آ گیا سی، پنج بندے وی پے گئے سی۔ آ جاؤ پھر کپڑے بدل کے تے منڈا۔ لے بھئی مسیرو، آپاں ہو گئے آں ریڈی جناب، بالکل ٹنا ٹن، کپڑے ہی بدلے نیں، صرف منہ شونہہ دھوتا ہے، بلکہ اوہ وی میں سویر دا دھوتا ہے۔ ہن جناب چلنے آں اوہدے پتریر والے، پتریر وی جناب گڈی کڈھی کھڑا، ہن میں آکھیا بابا جی اینوں اوکے کر دے، میں آیا۔ آ جاؤ ہن فیر اگے، اگاں وی بندے اڈیکدے پئے نیں اپنے بھائی ارشد ہوری۔ اتھوں انہاں نوں نال لواں دے تے نال کتا ہوسی، فیر اگلا شیڈول تہانوں دسنے آں وی اسی کتھے جانا۔ بھئی مسیرو، زاہد میاں لاری نوں بابا جی اوکے کیتی کھڑا ہے، ریڈی ایٹر دا پانی شانی بابا جی ایں ہر شے ٹچم ٹائٹ ہوئی پئی، صفائیاں نوں ڈٹھیا کھڑا ہے۔ تے ویکھ لو، ایہہ جناب ساڈی ہے وڈی لاری۔ ہاں بھئی پتریر، سنا، فٹ ہے؟ ایہہ میاں میرا پتریر ہے، زاہد نواز۔ آ میاں لاری ماشاءاللہ ایندی ہے۔ اینوں میاں اسی اج لے کے جاؤں آں، جھوٹا لینے آں میاں وڈی لاری دا۔ ایندا میاں نواں نواں ویاہ ہویا ہے۔ ایہہ تے ویکھ، نال PTI دی وی ٹوپی اوہنے کیتی ہوئی۔ میاں فین آ عمران خان دا۔ ہاں جی مسیرو، گڈی پتریر میرے اوکے کر چھڈی ہے۔ جناب کولوں چابی لینے آں، بسم اللہ پڑھ کے تے اللہ دے سپرد۔ آہ لاری آپاں جناب سٹارٹ کرنے آں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ لے بھئی مسیرو، پتریر دی لاری چ بہہ گئے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لے بھئی گڈی ہو گئی سٹارٹ۔ آپاں نکی آ دی لاری چلا چلا تے نا کدے پچھوں وڈی لاری چ بہہ جائیے، ایویں لگدا جیویں کوٹھے نوں وڑ آئے آں۔ باقی چلو اللہ خیر کرے۔ اچھا جی مسیرو، پنڈوں باہر نکل آئے آں جی۔ ہن اگاں اپنے مسیر جناب اڈیکدے پئے نیں، بھائی ارشد ہوری، ملے کا وٹو، نال چار دوست ہور نیں، نال جناب کتا اڈیکدا پیا۔ اتھوں جناب کتے نوں وچ سٹاں گے ڈگی دے۔ کچھ اپنے دوست چلے گئے نیں، اسی جناب انشاءاللہ اسی وی پہنچ جاواں گے۔ تے میچ ہیگا جی سویرے، انشاءاللہ جناب تہانوں پوری ویڈیو وکھاساں۔ چل کے جناب ہن بھائی ارشد ہوراں کول جانے آں۔ بڑے چنگے متر نیں، چنگے بھرا نیں اپنے، شوق شکار وی چنگا نیں۔ اتھوں جناب کتا سٹاں گے وچ ڈگی دے، باقی بھرا گڈی چ۔ تے فیر جناب اگے گل خان پٹھان کول، انہاں دا وی کتا لڑ رہیا، فائٹر انہاں دے کتے دا ناں ہے۔ اس بھائی ارشد دے کتے دا ناں ہے شیمپی۔ چل کے تہانوں وکھانے آں، آ جاؤ فیر ساڈے نال۔ لے بھئی، آ ہیگا جی شیمپی۔ اینوں ہن اسی لے کے چلے آں جناب میچ تے۔ اللہ خیر کرے۔ تے محنت بابا جی ایندے تے بھائی بوٹے نے بڑی کیتی ہے، بھائی ارشد ہوراں نے۔ بڑی ہے، انشاءاللہ اللہ چنگی۔ کتا ہن فٹ کھڑا ہے بابا، تیاری ولوں کوئی رولا نہیں، تے نسل ولوں وی کوئی رولا نہیں۔ لڑ بھیڑ جیہڑی ہے چنگی کرسی۔ ہن جناب اسی اتھے مل سکنے آں تے میں۔ لے بھئی مسیرو، اک ہور تہانوں مبارک دئیے۔ آ بیلی اپنے نے شکل وکھا چھڈی جے۔ آ بدلاں جیہاں دے وچ چٹکا وی چنگا تیز لگیا کھلیا۔ کیوں جی؟ اللہ میاں اینوں ہدایت دیوے۔ وی ہن کوئی چار دن سیکا لوا دے، بندے تے جام ہوئے پین، ٹھرے پین بندے، کرنڈ ہوئے پین۔ تے ویکھو نا دی ہتھ ٹھر جاندے نے جیہڑے پچھوں۔ اچھا مسیرو، تہانوں اک ہور کم دی گل دس دئیے۔ ایندیاں راشکیاں اتلیاں کونی، کیوں بھائی بوٹے؟ ہاں جی، دوویں کونی اتلیاں۔ اتلیاں دوویں راشکیاں کونی ایندیاں۔ ٹھیک ہے۔ اے ہن ویکھ لو وی کتے نے آدی چنگیائی تے لڑنا ہے، کیوں جی؟ ہاں جی۔ لے وی مسیرو، نکل پئے اللہ نوں یاد کر کے۔ میاں ارشد ملک آ، میاں تیار شیار ہو تے میاں جا رہیا ہے لاڑا بن تے۔ اللہ خیر کرے، میاں ہن میچ واسطے جاندے پئے ہیں۔ اگوں وی اک نگ لینا ہے۔ کنوں لینا جی بھائی؟ خان گل نواز نوں۔ انہاں لے کے تے جناب اگے اگے جانا چشتیاں، تے ہن جناب اسی جانا ہارون آباد۔ تے انشاءاللہ سویرے ہے میچ، تے فیر جناب باقی اپڈیٹ جناب سویرے دیساں۔ ہن اللہ خیر کرے جناب، عارف روڈ تے وی اسی چڑھے جانے آں۔ اتھوں جناب تھانہ احمد یار، اتھے نال پنڈ ہے جناب خان گل خان دا۔ اچھا، اتھوں کلی والے تے کیتا، او بیٹھا پٹھے وڈھدا۔ باقی یار دوست وی جاندے۔ اگے اج تاں نہیں اپنا جانا، میں کہیا چلو ہن موج کر۔ تاں اس پاسوں آندے پئے۔ چلو اللہ مارا، ہن جتھے کھوٹی کری جانا ہی جانا۔ خان ہے سارا جو بھی معاملات ہے۔ لو جی، خان گل خان پٹھان دے میاں ڈیرے تے آ گئے ہیں۔ جناب خان گل خان پٹھان صاحب، اتھوں ہن اگاں انشاءاللہ نکلنے آں بھائی خان صاحب نوں نال لے کے۔ کتا بابا جی بڑا کاہلا پیا کھڑا ہے۔ لڑنا سویرے۔ خان صاحب دا وی کتا گھرے ماڑا جیہا بلارا گھتدا۔ وی مسیرو، اتھوں ہن جناب ماڑا جیہا لنگر پانی کر کے تے مڑ اگے چلنے آں۔ کیوں جی میاں جی؟ جی بالکل۔ فٹ ہو؟ اے میرے مسیر نوں ٹھنڈ بڑی لگدی ہے۔ نہیں، ہن یا میں نا بابا سورج نکلیا کھڑا تے کشتی چھک تے دھپ تے کیتی کھڑا۔ ماڑا جیہا سیکا سوکا لگ جاوے، کیوں جی؟ بالکل جی۔ چلو میاں، اللہ تعالیٰ میاں بھرا ساڈے نوں کامیابی دیوے۔ جانور لڑ رہے جی میچ وچ، اللہ چنگی کرسی۔ جا وے جے توں پردیس چلیا ایں، ہائے وے جے توں پردیس چلیا ایں۔ گھر دی رکھی سکی چنگی باہر دی چوری نالوں۔ کیا بات ہے جی۔ پیار چ عاجز جھیڑے چنگے لمی دوری نالوں۔ کچیاں کندھاں کھولے چنگے، پیار دے ماہیے ہائے ہائے ڈھولے چنگے۔ واہ خان صاحب، واہ۔ سانوں لمیاں کمائیاں نہ سنا وے جے توں پردیس چلیا ایں، ہائے وے جے توں پردیس چلیا ایں۔ مینوں زہر دا پیالہ دتی جا وے جے توں پردیس چلیا ایں۔ زندہ باد جی خان صاحب۔ لو جی مسیرو، سویر the time ہے، تقریباً 7 بجے دا۔ رات اسیں جناب سٹے کیتا ہے جی 206 مرادکے۔ ہن جناب اسیں اتھوں تیاریاں چھکوں ہیں، ناشتہ پانی کر لیا۔ ہن جناب اسیں اگے جتھے گراؤنڈ ہے جی، اوتھے چلنے آں جی، کتے نوں میاں لے جا کے۔ تے پچھوں اپنے بھائی ہور وی آ رہے نیں گڈی تے، اوہنوں ماڑا جیہا اڈیک لینے تے فیر اگاں انشاءاللہ۔ ابھی مسیرو ہے وی پاک روہی گروپ والے طرفوں جناب کتا لڑو ہے۔ ایہہ وی چلنا ہے جی، جانور ہور وی ہیگے نیں جی۔ ایہہ کتھوں آیا جانور؟ ایہہ میاں چنوں چ، کیا بات۔ بھائی، ایہہ کتے وی سہی نیں۔ آہ ہن تسی اک چٹا کتا ویکھ لیا، ہور وی کتے بڑے نیں۔ آہ میاں مڑنگے شڑنگے تاں ماری کھڑے جی اتھے تے۔ ایہہ روہی دا علاقہ جے، ایتھے ٹھنڈ میاں بڑی پیندی پئی۔ ٹھنڈ جناب بلاویں کڈھی کھڑی ایمان نال۔ کی پچھدے ہو؟ ہن تاں بس نا، کتے لڑن تے کہ نہیں، جائیے تے رضائیاں نوں منہ کریے۔ ہاں بھئی شیمپی، اللہ میاں تیری خیر کرے۔ ایہہ کی آہندا اے بوٹیا؟ نہیں جی، انہاں نوں پتہ لگا کھڑا نا جی۔ اچھا۔ ہن میں لے آیا، ہن میں چیتا ہو لین کو۔ اچھا۔ بوٹا میاں ساری رات نہیں ستا، کتے دی کھیچڑ وچ لگیا رہیا جی۔ ہاں جی۔ تے نہ ہی بھائی خضر ستا اے۔ لے بھئی مسیرو، اسی ہو گئے جی ریڈی، گڈیاں چ بہہ گئے جی۔ کیوں جی خان صاحب؟ ایہی گل اے جی۔ بندہ اپنا جیہڑا ٹھریا کھڑا، ایندا ہن کی کریے؟ ایندا ہن مسیر کوئی شے لئی آون جی۔ ایہہ جی بندہ ساڈا بڑا ہی رات دا ٹھریا کھڑا، سانوں تاں ڈر اے بھئی ہن میچ کھرے ساڈا جیہڑا اے، ایہہ خراب نہ کرے۔ اللہ خیر۔ میاں کوئی حوصلہ کر۔ ہاں۔ خان صاحب، اگلی واری ایندے واسطے کوئی ماڑی جیہی نا آپاں کوئی شے لیا۔ نہیں، نہیں، کرساں جی، تسی جیہڑا نہیں ہن اصلوں رڑی نہ کڈھو۔ اچھا۔ میچ کھڑدا کہ نہیں کھڑدا۔ اللہ خیر کرسی جی۔ چلو جی، دعا کرے جی مسیرو۔ کتے نوں دو باڈیاں لگیاں ہوئیاں جی، فرنٹ ہور اے تے بیک ہور اے۔ کتا جناب باندھ پین کیری ڈبے۔ ہاں۔ بھائی ارشد، آپاں وی مڑ چلیے۔ ہاں جی، تیرو ہوتے۔ لو جی، منزل مقصود تے اپڑے آں نیڑے۔ تے دینہہ وی نکلے۔ چوناوالا۔ تے آہ لین ایویں ہیگی جیویں بھائی ارشد دی جنج پئی جاندی اے۔ قطار بدھی کھڑی جی۔ جنج والا ہی ماہیا مار لوے جی، کہ ایہو ٹائم ہوندا اے۔ اللہ خیر۔ نہیں جی، ایہہ پالے چالی ٹھرسی مسیر اپنا۔ لو جی، اللہ خیر کیتی، پہنچ آئے آں گراؤنڈ وچ۔ آہ ریت دیاں ٹیلیاں جی۔ روہی چ اے۔ نالے جناب کتا وی جناب پاک روہی گروپ دی طرفوں لڑو اے۔ 15 کتے نیں جی پاک روہی گروپ دی طرفوں۔ تے دھند بھائیا بڑی اے، تے ہالی کوئی اک جوڑ وی نہیں شروع ہویا۔ نہیں جی، جوڑ بڑے لیٹ ہونے۔ آدم سہ آیا کھڑا تے کتے شتے وی بڑے آئے کھڑے۔ لو جی مسیرو، جنریٹر چل گیا جی، آہ میدان آ جی، گراؤنڈ شراؤنڈ بن گیا جی ودھیا۔ آہ پہلی پارٹی کھلی جی، تے آہ کھلے جی پاک روہی گروپ والے۔ کیوں جی؟ ایہہ جی انہاں دی طرفوں اپنا کتا وی آیا اے۔ آہ تے دائرے تے ایویں لگے کھڑے جیویں جہاز لاہنا اے۔ آہ ڈولی بول والیاں دے ڈھول پئے نیں بابا جی۔ اک وار جے توئی تے جناب ڈولی بول والا ڈھول کھڑکاسی۔ آہ میرے مسیر وی اپنا پالے دی تھاں تے جناب آئے۔ مسیر، واہوا سردی اے؟ ٹھنڈ واہوا اے؟ سردی واہوا مسیر؟ زبردست۔ ایہہ جناب شوق ضرور اے۔ لو جی، میچ شروع ہو جی، ویکھ لو جی، پڑ بدھ گیا ماشاءاللہ۔ ہاں۔ بھائی بلوچ، جیہڑا کتا اوپر لائے، اوہدا نام اس مالک دی اناؤنس کر تے تھلے ہی نہیں ہے جی۔ آہ چٹی لوئی والیا۔ اللہ خیر تے بیڑے پار۔ عقل ہووے، شعور ہووے۔ ہاں، میرا مسیر۔ دور ہووے۔ علی دے منن دی ایہہ شرط ہے، اپنے ماں پیو دا پتا۔ زہیر، مگرلے بندے دے مچھاں ویکھ، جیویں دی سائیکل the handle ہوندا ہے۔ ٹور ویکھ۔ ہیں، ٹور ویکھ، سلومو بن رہے۔ جی، اے چاچا نویں لے سو، اللہ دی سونہہ نے، کل پرسوں لے نے نویں نویں۔ ہاں جی، پہلا جے کتا آ گیا جی پاک روہی گروپ دی طرفوں۔ لو جی مسیرو، اپنے جناب شیمپی دی واری آ گئی۔ ہن جناب شیمپی دا جوڑ چھڈوں ہے، اینوں ٹب تے لئی جاندے نے، نواؤں ہے، نواون توں بعد جناب میدان وچ۔ لایا، لایا۔ تسی بولو جی، خان اودے جاندے ہیں۔ مبارکاں، مبارکاں۔ جیویں، جیویں، کدھر جیویں۔ زندہ باد، زندہ باد۔ لیا، لیا، لیا۔ بس۔ پچھے، پچھے۔ لو جی مسیرو، کتے اپنے جناب ون کیتا ہے جی، ماشاءاللہ سارے مسیراں نوں مبارک ہووے۔ بولو، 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 سخی لال قلندر مست حیدر۔ لو جی مسیرو، کتا جناب ساڈا لڑ گیا ہے جی۔ اللہ نے بڑی عزت دتی ہے، کتا ون ہو گیا جی۔ ہن جناب اسی واپسی جاؤں ہے پاک پتن شریف، انشاءاللہ جناب فیر اوتھے جا کے ملنا ہے۔ آ جاؤ مڑ ساڈے نال آ جاؤ۔ سبزہ نگاہ ہی نہیں آیا جی کدھر۔ نہ کوئی کنک، نہ کچھ۔ ساری لڑی۔ بڑے رقبے نال۔ ہیڈ تے مگے نہیں لگا۔ ہاں، ہیڈ لگا ہے۔ مگر آگا اگر آئے۔ اے جی مسیرو ہیڈ سلام اینوں آہندے، او ہے جی۔ اے کی خان صاحب فنکشن ہے، سارا پانی بند کر لیندے نے۔ ہاں جی، اے ستلج والا دریا دے اُتے نا۔ ہاں جی۔ اے تاں پانی ڈکنا چاہون، ڈک سکدے نے۔ جی ہاں۔ آ ویکھاں کی کی بناواں پئی۔ ہاں جی۔ ایہہ نا فیر ایہناں دا مقصد ہوندا اے کہ جس ویلے سیلاب آندا نا، ہاں جی، ایہہ فیر بڑے پچھلا ایریا تے ڈب گیا۔ ہاں جی، اگلے نوں بچانا۔ اگلے نوں بچانا اے، حساب دا پانی چھڈنا اے۔ صحیح۔ یا جیویں جیویں اوہدا کم ہوندا جاسی پانی چھڈدے جان۔ صحیح، صحیح۔ لے بھئی مسیرو، اللہ نوں یاد کر کے اپڑ آئے آں جی پاک پتن شریف، نعمت پور، بھائی ارشد دے ڈیرے تے۔ ہاں جی مسیرو، بھائی ارشد ہوراں نوں چھڈ چھڈا کے اتے نوں جناب اوہناں کول لون پانی کیتا، بیٹھے بوٹھے رہے آں، جھٹ چاہ شاہ پیتی اے۔ مبارکاں وی ڈی جیاں ساریاں، سارے وی بڑے خوش نیں۔ واہ واہ جھٹ رونق میلہ لگیا رہیا۔ اوہناں نوں چھڈ تے جناب میں جناب جا رہیا واپس گھر آودے پنڈ 13 ایس پی۔ تے جناب کوئی غلطی گستاخی ہو گئی ہووے جناب معذرت چاہنے آں۔ امید کرنے آں بھئی مسیرو تہانوں ویڈیو چنگی لگی ہوسی۔ انشاءاللہ فیر ملاں گے کسے نویں ویڈیو دے وچ۔ اج دا ولاگ ایتھے بھائیا اینڈ ہوندا اے۔ انشاءاللہ فیر ملاں گے۔ اللہ حافظ۔